الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وطبيب قلوبنا وحبيبنا وحبيب محبوب ربنا ووكيلنا وكفيلنا وغوثنا وغياثنا ومغيثنا وعوننا ومعيننا ومأوانا وملجانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة آمنت بالله صدق الله مولانا العظيم فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا أفضل الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد
لامحدود درود پاک نبی معظم شفیع مجسم نبی محتشم سرور دو جہاں والی کون و مکان غم گسارے جہاں آقا نامدار مدنی تاجدار مفخر موجودات باعث تخلیق کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام اللہ تعالیٰ دا خاص فضل و کرم ہے کہ جس رب نے سانو سونے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی سونی امت اچ پیدا فرمایا حضور دے اسی امتی بھی ہاں تے حضور دے اسی غلام بھی ہاں مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دی غلامی بہت بڑی نعمت ہے کائنات دیاں ساریاں نعمتاں ایک پاسے لیکن مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی علی نعمت ایک پاسے حضور دا بندہ غلام ہو جائے تے پھر اللہ کرم نوازیاں فرما دیندہ ہے اللہ تعالیٰ دا خاص کرم ہے کہ اللہ تعالیٰ نے سانو بن منگیاں سونے مصطفیٰ کریم دی غلامی عطا فرمائی یہ ماہ مبارک جنہ دی نسبت پیران پیر محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی المعروف 11ویں والے پیر دے نام نال منسوب ہے یہ دن سارے اللہ دے نے مہینے بھی سارے اللہ دے کیونکہ دن بنان والا بھی اللہ رات بنان والا بھی اللہ یخرج اللیل والنہار دن میں نکالن والی اللہ دی ذات ہے رات میں نکالن والی اللہ دی ذات ہے پھر اللہ دی ذات قرآن پاک دے ایک مقام تے فرماندی وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اے دن ایام ساڈے نے اسی بدل دے رہنے ہاں لوگاں دے اتے کسے تے غربت کدی امیری کدی غریبی کدی شاہی کدی فقیری اور اے دنہ دے بارے میرا رب تعالیٰ فرماندے نے اِنَّ عِدَّةَ الشُّهُورِ عِنْدَ اللَّهِ 12 شَهْرًا فی کتاب اللہ فرمایا مہینیاں دی تعداد اساں 12 رکھیے جڑی اللہ دی کتاب دے اندر موجود ہے دن اللہ دے مہینے اللہ دے اور انہاں دے وچ میرے رب تعالیٰ دا پھر پاک کلام بولدا ہے فرمایا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ محبوب تسی یاد کرو ذکر تسی یاد کرو ہم انہانو بِأَيَّامِ اللَّهِ اللہ دے دنہ دے نال اللہ دے دن تے سارے ہی نے پورے سال دے دن اللہ دے نے اللہ نے بنائے نے زمین نو اللہ نے بنایا آسمان نو اللہ نے بنایا رات نو اللہ نے بنایا قرآن آندہ ہے هُوَ الَّذِي جَعَلَ لَكُمُ اللَّيْلَ لِتَسْكُنُوا فِيهِ وَالنَّهَارَ مُبْصِرًا ات لفظ جعل آیا اللہ فرماندہ رات اساں بنائی کدے واسطے لِتَسْكُنُوا فِيهِ فرمایا تسی او دے چ سکون اختیار کر جاؤ پھر اللہ فرمایا وَالنَّهَارَ مُبْصِرًا اساں دن بنایا پتہ چل دے رات نو بنان والا بھی اللہ دن نو بنان والا بھی اللہ لیکن اللہ خود اپنے نبی نو پہ ارشاد فرماندے نے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دی ذات نو کہ سونے محبوب تسی انہاں نو یاد کرواؤ میرے دن بِأَيَّامِ اللَّهِ اِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِكُلِّ صَبَّارٍ شَكُورٍ صبار کہندے نے بہت زیادہ صبر کرن والے نو شکور کہندے نے بہت زیادہ شکریہ ادا کرن والے نو
تو پتہ یہ چلتا ہے کہ اللہ اپنے دن کوئی مخصوص بھی رکھے نے۔ وہ مخصوص دن کیڑے نے جنہاں دے وچ اللہ تعالیٰ اپنے محبوب بندیاں نو اپنے نال ملاندا ہے۔ او میلاد ہووے، او معراج ہووے، او لیلۃ القدر ہووے، او شب برات ہووے۔ اگر میں قرآن و حدیث دا مطالعہ کراں تو پتہ چلتا ہے کہ میرے مصطفیٰ کریم دے جڑے غلام بن گئے میرا رب فرماندا ہے او بھی میرے نے، تے جڑے رب دے ہو جان پھر او اعلیٰ ہو جاندے نے۔ بندے دا کو بن جائے تے او اعلیٰ ہو جاندا ہے، او کہندا ہے جی او جی شان او دی او جی میری، تے اے تو پھر او ذات ہے جڑی آدم علیہ السلام تو لگ کے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں نو پیدا کرن والی ذات ہے، جنہیں مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نو اعلیٰ مقام عطا فرمایا۔ گزشتہ جمعۃ المبارک میں عرض کر رہا سا کہ کسے حساب نال بندہ ایک دوسرے نال مماثلت نہیں کر سکتا۔ او دے 22 مراتب بھی میں بیان فرمائے، تساں سماعت کیتے، اور اگر انہوں نے سامنے رکھیا جائے تو پھر انسان نو اپنی اصلیت کا پتہ چلتا ہے، تو جدو اصلیت کا پتہ چلے، حقیقت کی سمجھ آ جائے، پھر انہوں اپنے مقام دا بھی پتہ چلتا ہے۔ کوئی بھی چیز ہے جدو وہ دی بنیاد کا پتہ چلے نا تو پھر وہ دی حقیقت سامنے آؤندی کہ اچھا ہے برا ہے، یہ نظریات کی ہو جنے۔ قرآن مجید فرقان حمید نے بالکل وضاحت کی تھی، فرمایا لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ، محبوب نہ لوگاں نو دسو جہنمی تے جنتی برابر نہیں۔ دو ٹوک بات ہو گئی، پتہ لگ گیا کہ جہنم والے تے جنت والے برابر نہیں۔ ہن پتہ چلیا کہ جہنم سزائے جنت جزائے، تے جڑی جزا ہوندی ہے نا وہ بدلہ ملدا ہے، تے بدلہ او دا ملدا ہے جدی اوقات ہووے، جدی کوئی قیمت ہووے۔ مثال دے دیاں، بندہ کو نیکی دے اعمال کرے، اس نیکی دی قیمت ہووے گی تو بدلہ ملے گا نا، تے جے قیمت ہی نہ ہووے تو بدلہ بھی نہیں۔ میرے اللہ دا قرآن آندا حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ نیکی ہے، وہ جس صورت وچ بھی کیتی جائے وہ نیکی ہے۔ اگر نیکی سمجھ کے کیتی جائے، نیکی سمجھ کے کیتی جائے، توان سمجھ کے کیتی جائے پلے ککھ نہیں پیندا، ریاکاری سمجھ کے کیتی جائے پلے ککھ نہیں پیندا، دکھلاوا سمجھ کے کیتی جائے پلے ککھ نہیں پیندا، تے جے او دی رضا واسطے سمجھ کے کیتی جائے تے پھر نیکی ہے، تے او دا بدلہ ملنا ہی ملنا ہے۔ جدو بدلہ ملنا ہے تے بدلہ کس صورت چ ہونا ہے؟ بدلہ انعام دی صورت چ ہوندا ہے۔ دنیا تے رہنے ہاں، بدلہ انعام دی صورت چ ہوندا ہے، بدلہ توان دی صورت چ نہیں۔ لوگ انہاں مالکاں نوں چنگا نہیں جان دے جڑے مزدور نوں سارا دن کپا کے تے شام نوں کہہ دینا چل میرے پلے پی گئے ہیں، وہ کہندا ہے کملیا تیرا کام کیتا ہے، اللہ واسطے تے نہیں دے رہا۔ یہ مطلب ہے جڑا کوئی معاملہ ہوئے دا بدلہ جزا دینا، نیکی دا بدلہ نیکی ہے، تے نیکی کسے صورت وچ بھی ہو سکتی، تے او دا بدلہ جدو ملنا نا، بندہ دے وے تے اپنی حیثیت نال دے گا، پیر دے وے تے اپنی حیثیت نال دے گا، استاد دے وے تے اپنی حیثیت نال دے گا۔ اگر کو میں شیخ الحدیث دی گل کراں تے او اپنی حیثیت نال دے گا، شیخ القرآن دی گل کراں تے او اپنی حیثیت نال دے گا۔ میں قربان جاواں جدو دین والا خود خالق ہوئے، مینوں کسے دا بدلہ دینا پوے تے میں اپنی حیثیت نال دیواں گا، اپنی حیثیت نال، اپنے مقام نو ویکھ کے، اپنے مرتبے نو ویکھ کے۔ اگر میرے استاد ہون میرے تے کرم نوازی کرن، وہ اپنی حیثیت نال، اگر انہاں دے استاد تے ٹردیاں یہ تے اپنے مقام دے اعتبار نالے۔ صحیح بخاری اور صحیح مسلم دی حدیث ہے، روایت نقل کر دیں حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مصطفیٰ کریم دی کچہری وچ بیٹھیاں وقت واہ گزریا، حضور دی بارگاہ میں وقت بڑا گزاریا ہے، پر میں اونے وقت وچ میں زندگی دے وچ ویکھیا ہے مصطفیٰ کریم دی بارگاہ نبوت جڑا آ گیا ہے
میں ویکھیا جیڑا بھی سوال کائنات دا مصطفیٰ کریم دے سامنے کیتا حضور نے لا نہیں آکھیا. حضور نے لا، یہ الفاظ ہیں حدیث کے لا، میں نے وہ لا ہی پڑھ دیا. لا کا معنی ہے نہیں. حضور اے نہیں آکھیا بھئی آ گل نہیں ہو سکتی. مصطفیٰ جان رحمت دی کچہری وچ جیڑا آیا مصطفیٰ کریم نے انہوں مالا مال فرمایا ہے. ہن انصاف دے ترازو چڑھا کے بات کرنی، اور جس رب دے دعوے دی دلیل دا اے مقام ہے، اس دعوے دا کنا کو مقام ہوئے گا. جیڑا محبوب سوچاں تو ود عطا کردہ ہے، جیڑا محبوب سمجھاں تو ود عطا کردہ ہے، جنہوں رب دیتا ہے، جنہوں رب موتی بنایا ہے، جنہوں رب قاسم بنایا ہے، جیڑا نبی تقسیم کرن والا ہے، او دا یہ عالم ہے تو پھر رب دا کی عالم ہوئے گا. یہ بات سمجھن والی جدو اسی انہاں باتاں نو سمجھاں گے، بنیادی باتاں نو. واقعات اسی سندے رہے ہیں کہ حضور غوث اعظم نے 13 سال پرانی ڈبی کشتی نو توڑ تاں لے آندا یا نہیں لے آندا؟ اہل سنت و جماعت دا عقیدہ ہے. لیکن ایک پاسو اعتراض آ جاندہ نہیں بھئی ہو ہی نہیں سکدا، عقل نہیں من دی. تے عقل تے بڑیاں گلاں نو نہیں من دی، عقل تے بڑیاں گلاں نو نہیں من دی. لیکن صاحب جڑی میں بنیاد دسنا چاہنا، پہلے اپنا تعلق اس رب نال جوڑ تے پھر اپنی طاقت ازما. پہلے دیکھنا پوے گا یہ حیثیت کی ہے، یہ مقام کی ہے. سیانے بندے جدو کسی نو ہاتھ پاندے نا تو دا مقام ویکھ کے پاندے. بے وقوف بندے کہندے نے ہلا شبہ کر لو، وہ بعد وچ ویکھی جائے گی جو ہوئے گا، بعد پاویں نکیراں ہی کڈنیاں پے جان. توجہ ہے بھائی، وہ دا مقام ویکھ کے لوگ گل کر دین. تے جدو مقام ویکھ کے گل کیتی جائے صاحبو دنیا داراں دی گل پہ کرنا، دنیا داراں دا مقام ویکھ کے اگر گل کیتی جائے تے بندے نو پتہ چل جاندا ہے اے دی اپروچ کتھوں تک ہے. اور یارو جنہاں دی میں پہ گل کرنا، انہاں دی اپروچ تھانیاں تے کچہریاں تک نہیں ہے، انہاں دی اپروچ تے ڈائریکٹ اوتھے وے جتوں کائنات دیاں کچہریاں بننیاں نے. جس بارگاہ چو آواز آوندی فرمایا کان مقدارہ 50,000 سنہ، فرمایا ڈر جاؤ اس دن تو ڈر جاؤ 50,000 سال دا دن ہوئے گا. او میرے رب دا قرآن دا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون لا یتکلمون. اللہ فرماندا روح الامین بھی کھڑے ہون گے، فرشتے بھی کھڑے ہون گے. اللہ کدے واسطے کھڑے ہون گے؟ میرا رب فرماندا لا یتکلمون، فرشتے بولن گے نہیں، فرشتے کلام نہیں کرن گے، فرشتے گلاں نہیں کر سکن گے. مولا کیوں نہیں بولن گے؟ او تے معصوم ذات ہے، انہاں دے پلے وچ گناہ بھی کوئی نہیں، اللہ انہاں گناہ کیتا بھی کوئی نہیں. اللہ تو انہاں نو معصوم بنایا ہے. جڑے فرشتے سجدے دی حالت وچ اپنی ساری زندگی سجدے وچ گزار گئے نہیں، اللہ جنہاں نو تو رکوع وچ رکھیا ساری زندگی انہاں دی رکوع وچ گزر گئی. جدی ڈیوٹی لگی نبیاں دے کول آون دی ساری زندگی نبیاں دی خدمت کردیاں گزار دیتی. جدی ڈیوٹی لگی روحاں لے کے جان دی ساری زندگی انہیں اپنے روحاں لے آن دی ڈیوٹی نو پورا کیتا. مولا بول دے کیوں نہیں؟ میرا رب فرماندا میں دسنا چاہنا الا من اذن له الرحمن. اللہ دا قرآن تیاں پارا پہ پڑھنا. اللہ فرماندا لا یتکلمون، بولن گے نہیں، او بولن گے نہیں، او بولن گے نہیں. مولا بول سکدے بھی ہے نے کہ نہیں؟ میرا رب اپنی قدرت دا اظہار پہ کردا ہے. فرمایا کوئی نہ سمجھ لے او بول سکدے نہیں. میرا رب دا الا من اذن له الرحمن، جدو میرا حکم آ گیا، میری اجازت آ گئی، پھر بولنا چھٹن گے بھی نہیں.
پہلو آکھیا لا یتکلمون پھر آکھیا الا پتہ چلدا پہلو بولن گے نہیں کنی دیر تک نہیں جدوں اللہ دا حکم نہ آوے جنی دیر تک ادھروں اجازت نہ ملے پتہ چلیا او دن نہ جانا ہے جس دن فرشتے بھی رب دی اجازت تو بغیر بول سکدے نہیں آؤ قرآن دا تیسرا مقام پڑھا میرا رب فرماندا یومئذ تحدث اخبارہا او دن کو ڈر جاؤ اس دن دا خیال کر لو جس دن زمین بول پائے عقل نہیں مندی زمین کیویں بولنے عقل نہیں مندی زمین گواہی کیویں دے گی عقل نہیں مندی زمین غیب دیاں خبراں کیویں دے گی یارو بڑی توجہ نال جملہ کہنا چاہنا توجہ نال دل دماغ دی تختی تے اتارنا چاہنا زمین تے مٹی ہے اے دے وچ گردہ کوئی نہیں اے دے وچ پھپھرے کوئی نہیں اے دے وچ زبان کوئی نہیں اے دے وچ دماغ کوئی نہیں اے دے وچ عقل کوئی نہیں لیکن جی دے وچ عقل بھی نہیں میرا رب بندہ اخبار آگا جی دے وچ زبان نہیں او خبراں دے گی جی دے کل عقل نہیں او خبراں دے گی جی دے کل بولن دی طاقت نہیں او خبراں دے گی یارو ایمانداری نال انصاف کر او جیڑی زمین کل ہاتھ پیر نہیں او تے خبراں دے سکدی ہے جنوں میرا رب آپ خبراں دے وے او نبی کیوں نہیں خبراں دے سکدا اے زمین دسے گی مولا میرے اتوں نہیں گزرے آئے 60 سال نے میرے اتے گزارے نے اے دی زندگی کیویں دی ہے مولا میرے اتوں نہیں گزردا سی آکڑ کے ٹردا سی زمین بولے گی میں نہیں پیاندا سورہ زلزال پہ آندی ہے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لها یومئذ تحدث اخبارہا بان ربک اوحى لها یومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم بندہ اپنے اعمال ویکھ سکے یارو جو رب نادل پہ کر دے زمین کو پوچھے گا نی زمین دس دی خبر دے جس دن دا یہ پیدا ہویا ہے اس دن تو لگ کے جس دن دنیا تو واپس آیا ہے اس دن تک زمین تے کی کردہ رہے ہے پھر انسان سمجھ جا تیریاں گواہیاں واسطے اللہ نے کرامن کاتبین بٹھائے تیریاں گواہیاں واسطے اللہ نے زمین نو بنایا تیریاں گواہیاں واسطے اللہ نے ہاتھ بنائے تیریاں گواہیاں واسطے اللہ نے پیر بنائے تیریاں گواہیاں واسطے اللہ نے اکھاں بنائیاں تیریاں گواہیاں واسطے اللہ نے کان بنائے پھر کیوں نہیں فکر کردا او دن آ جانا والوزن یومئذ الحق سب کچھ ساڑیاں گواہیاں دینا حدیث پاک کے چاہتا ہے میرے رب تعالیٰ نے فرمانا ہے قیامت والے دن کئی بندے اٹک جاندے نا پھر جاندے نے گل تو جنہ پھر جانا ہے میرے رب فرمانا ہاں بھائی اور تسا برائی نہیں کیتی انہوں نے نہیں یار یا اللہ اساں تے نہیں کوئی برائی کیتی میرے رب فرمانا پھر میں تانوں اپنے گواہ دیاں ہیں جی بندے پریشان ہو جان گے یا اللہ تیرے گواہ کیڑے پھر میرا رب اپنے فرشتیاں نوں فرمائے گا فرشتے دسو یہ کی کر دے سن قرآن پاک دی سورہ یاسین شریف اللہ سانو سب نو پڑھن دی توفیق عطا فرمائے میرے مصطفیٰ جان رحمت فرمایا جس جگہ تے ایک واری سورت یاسین پڑھی جائے 40 دن رحمتاں دا نزول ہوتا ہے کاش کے ساڈا ادھر تو بھی خیال ٹر دے اسی تے جنازیاں دے پیچھے جاندے بھی تنقیداں کرتے جانے جنازیاں دے پیچھے بھی ساڈے مسئلے ہی نہیں مکے مسئلے ساڈے کی نے عیسیٰ علیہ السلام دی دادی دا نام دسو جی عیسیٰ علیہ السلام کی کردے سن ابراہیم علیہ السلام نے جڑا بکرا ذبح کیتا وہ کھادا کنے کھل کنے لئی اے ساڈے مسئلے ہیں جی اے ساڈی زندگی گزر چلی ہے مسئلے پوچھ دیا ہیں جی وہ کلیجیاں کتنے گئیاں سن میں کہا تو کھا لیندا جا کے جو اس ویلے ہوندا تے بھئی انہاں مسئلیاں نو چھڈ کے سانو اے نہیں پتہ لگدا اساں اپنی اصلیت نو بھی سمجھنا کہ نہیں سمجھنا میرے رب تعالیٰ نے سانو پیدا کدے واسطے کیتا ہے کیا اس مقصد واسطے پیدا کیتا ہے جا میرے نبی دی تخلیق دے بارے سوچ فکر کر میں اپنے محبوب نو کیوں بنایا پورے قرآن دا مطالعہ کر کے میں ایک لفظ کٹ کے دکھا دو جتے میرے رب آکیا ہوئے اے مسلمانوں تواڈے بوتے لازم ہے میرے نبی دے بارے غور و فکر کرو خدا دی عزت دی قسمیں جتے غور و فکر دی گل آئی میرے رب فرمایا الذین یتفکرون فی خلق السماوات والارض جدوں یہ غور و فکر کریں گے زمین و آسمان دی تخلیق وال غور و فکر کریں گے تو جدوں زمین و آسمان دی تخلیق وال غور و فکر کریں گے پھر آکھن گے ربنا ما خلقتا ھذا باطلا
اے میرے رب دا قرآن چوتھا پارا آندا ہے، فرمایا غور و فکر کریں گے اللہ آسمان کی میں بنایا ہے، زمین کی میں بنائی ہے، تو پھر آکھن گے ما خلقتا ھذا باطلا، اللہ تو بے فائدہ کوئی بھی چیز نہیں بنائی، بے فائدہ کوئی بھی چیز نہیں بنائی۔ انسان اپنی حیثیت نو تو سمجھ، اے اللہ دے قرآن کو پوچھو یا اللہ زمین کا دے واسطے بنائی، قرآن پاک دا 29 پارا سورہ ملک، اللہ کرے سانو روز رات نو پڑھ کے سون دی توفیق عطا فرمائے۔ حدیث پاک کے چاہتا ہے اگر سورت ملک پڑھنے والا بندہ کسی وجہ تو حساب ہو گیا نا کہ جہنمی ہے، تو سورت ملک نے انسانی صورت چ حاضر ہو جانا ہے، اللہ یا مینو قرآن چو کڑ لے یا انہوں جہنم چو باہر کڑ لے۔ خدا دی عزت دی قسمیں 4 منٹ میں سورت پڑھی جاندی، کنے منٹ ہے؟ کنا کو غور کیتا ہے سائے دل؟ اساں اے ویکھو قاری صاحب رات نو میں ستا پر پریشان نہ ہوا تو میں کہا مصطفیٰ کریم دے عمل تے عمل کر۔ حضور سیدی اعلیٰ حضرت یہ لوگ گلاں تے کر لیندے نا، خدا دی قسمیں اپنی ساری زندگی عشق مصطفیٰ سنت مصطفیٰ چ ٹانچا ہے۔ آپ دے سون دا انداز بھلا کی سی؟ وضو کرنا، غسل کرنا، وضو کر کے پھر سونے کپڑے پانے، خوشبو لانی، تے خوشبو لا کے نا تے لیٹنا، قبلہ شریف وال نو منہ کرنا، اے دوویں ہاتھ اس طرح بننے، کان دے تھلے رکھنے، اینا کونیاں نو باہر کڈنا ہیں جی، تے دوواں لتاں نو نا اس طرح سمیٹ کے تھوڑا جہا انج کرنا، تے اگر دیکھیا جاندا تے اس میں محمد صلی اللہ علیہ وسلم دی صورت نظر آوندی سی ہیں جی۔ اے سر نو میم بنا لو، اے ہاتھاں دیاں کونیاں جڑیاں انج ہوئیاں اینو ہے بنا لو، اے حصے نو میم بنا لو تے اگے دال بن دی، اے صورت بنا کے جدو بندہ لیٹے تے قبلے ال منہ کر کے لیٹے تے درود شریف پڑھ کے سویں، مینوں دس اوتھے جنہ نے آنا ہے یارو؟ انصاف نال گل کریو، پھر اوتھے مصطفیٰ کریم دی ذات ہی کرم نوازی فرمانی ہے، پھر حضور نہیں کرم نوازی فرمانی ہے۔ جدو اسی عمل چھڈ بیٹھے ہیں تو پھر سانو ساڈے عمل یہی رہ گئے، او غوث پاک کیویں کم کر او کیڑا غوث ہوئے؟ اساں پھر انج دیاں گلاں کرنیاں، سانو یہ تو نہیں پتہ لگا کہ میرے مصطفیٰ جان رحمت فرماندے ہیں، حدیث قدسی ہے، اللہ فرماندہ ہے من عادى لی ولیا فقد آذنتہ بالحرب، فرمایا جڑا میرے ولی نال جنگ کرے، میں میرے ولی نال دشمنی رکھے، میں اودے نال جنگ دا اعلان کرنا۔ یہ کنے آکھے؟ اللہ تعالیٰ دی ذات نے۔ اور یارا آج کسے چیئرمین دے پتر نو کو کچھ کہہ دیو تو بندہ پریشان ہو جاندہ ہے، میرا رہنا ککھ نہیں، تو یہ تو او نے جنہ دے بارے میرے اللہ نے خبردار کر کے فرمایا، اے اللہ خبردار اے میرے نے۔ انسان سمجھتے سی سورہ ملک، اے او سورہ مبارکہ جنہیں سفارش کرنی، اللہ دا قرآن دا سورہ ملک پڑھنا، هو الذی جعل لکم الارض ذلولا، اکی دے واسطے جانوراں واسطے نہیں، انسان اپنی غور و فکر کر، اپنی تخلیق والغور کر۔ هو الذی جعل لکم الارض ذلولا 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 فامشوا فی مناکبہا، میرا اللہ فرمانا زمین میں تیرے واسطے نرم و نازک بنائی، نرم و نازک زمین بنائی مولا کا دے واسطے، فرمایا فامشوا، کیونکہ میرے بندے نے وہ اتے چلنا ہے۔ دیکھ ذرا فکر کر، تیروں اللہ نے کنیاں عزتاں عطا فرمائیاں۔ اللہ دا قرآن پڑھیے، اللہ تعالیٰ دی ذات ارشاد فرماندی، الم ترى ان اللہ خلق السماوات والارض، اللہ فرماندا سونا محبوب تساں ویکھیا نہیں، اساں آسمان نو تخلیق کیتا، اساں زمین نو تخلیق کیتا، اساں اینو بنایا کدے واسطے؟ آؤ میرے رب دا قرآن پڑھو، اللہ فرماندا الذی جعل لکم الارض فراشا، فراشا فرش بنایا ہے، فرش بنایا ہے۔ یارو تسی اپنے گھراں وچ فرش لواوے، کوئی پتھر لواندا ہے، کوئی مرمر لواندا ہے، کوئی ویسے فرش پوا دیندا سیمنٹ دا، میرا رب فرماندا میں ساری زمین نو فرش بنایا ہے، والسماء بنایا،
آسمان نو چھت بنایا ہے وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً آسمانہ تمہیں پانی اتارے ہے آسمانہ تمہیں پانی اتارے ہے مولا آسمانہ تو پانی اتارن دا مقصد کی ہے مولا آسمان نو چھت بناؤں دا مقصد کی ہے مولا زمین نو فرش بناؤں دا مقصد کی ہے میرا اللہ فرماندہ ہے وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ میرا زمین دے اتے آسمان تو پانی برسان دا مقصد ایک ہے میں زمین دے وچوں پھل کڑنا وا زمین دے وچوں رزق دینا مولا کنہ نو فرمایا انسان اشرف المخلوقات نو انسان نو پتہ ہی نہیں چلیا کہ انسان ہے کی ایدی حقیقت کی ہے اپنی حقیقت نو بھول کے تے اسی لبن لگ پہ دوسرے دی حقیقتاں ریسرچ ساڈی چل پئی دوسرے تے اس کی زندگی کیا ہے پہلو اپنی تے سوچ تو اپنی نبیڑ تینوں کسے نال کی تو گٹھری سنبھال تینوں چور نال کی تو اپنا حساب لا صاحب اپنی فکر کر میرے کول کی اسی پہ گئے دوسرے دے پلے اساں ساری زندگی گزار چھڑی مولوی نہیں ریسرچ کر دیا مولوی کیا کر رہا ہے کسے ریسرچ کر چھڑی ہے دیکھو پیسہ کتھوں آیا بس تو پیسہ نہ سوچ بزرگ فرماندے نے پیسے دیاں 3 قسماں کنیاں فرماندے نے تما نہ کریں کی جے کریں گا تے تما کہندے نے لالچ نو کہندے جے کریں گا تے دنیا بھی ہو جائے گا دنیا نو کھٹن والا ہو جائے گا فرمایا تما نہ کریں جے تینوں کو دیوے تے منع نہ کریں کی کو دیوے تے منع نہ کریں یہ 2 قسمہ تما بھی نہیں تے بولو کچھ نہیں ہوندہ یار پریشان ہو جاندے ہو تسی تما بھی نہیں تے منع بھی نہیں تے فرماندے نے تیسری صورت ہے اے نہیں کہ ہن مل جائے تے منع نہیں کرنا تے جوڑی ہونا فرمایا جمع بھی نہ کری تما بھی نہیں تے چوتھی تیسری جمع بھی نہیں یہ بزرگاں دے قول نے جمع نہ کری کی ہو جانا ہے فرمایا کل قیامت والے دن تیری پوچھ ہو جانی ہے 10 دن دیتا اس واسطے سی دیتا تے اس واسطے سی ویکھ میری مخلوق چ کوئی ہے کوئی حقدار قرآن پاک نے فرمایا للسائل والمحروم قیامت والے دن جڑے سوالی نے نا جنہاں نو محروم رکھنے اسی ہن تے اللہ خیر رکھے ہن جی یہ کام سارا تو سستا ہے ہیں جی ہن تے انسان سمجھ لیا بھائی جنہوں منگیا مل جائے انہوں کی ضرورت ہے مزدوری کرن دی ہوں تو لوگ کہتے ہیں جناب صاحب آپ کتنی مزدوری لیتے ہیں میں کہا جی میری تنخواہ ہے 20,000 روپیہ انہیں کہا جناب تسی 20 کماندے ہو مہینے اسی کمانے 3 دنوں ہوں فیصلہ کرو اسی یہ کام کریے یہ تواڈے والا ہے جی تے زاویہ لان والا بھلا کی آندا یار برکتہ تے تیرے چ میں کہا کملا ہویا ہے میرے نالوں میری تے ڈبل ہے میرے تو 4 گنا تھلے لایا 5,000 مولوی لین والا بھی چٹے کپڑے پاندا ہی کدی وہ کپڑے دے داغ نہیں ویکھیا برکت ہی میرے مصطفیٰ کریم دے دین دی انسان تیرے واسطے اللہ نے زمین نو بنایا آسمان نو بنایا تے بنا کے تینوں عزتاں بھی دتیاں عزت والا بنایا بے عزت نہیں بنایا یار کٹ گل ہے میرے مصطفیٰ جان رحمت فرمایا یا ایھا الذین آمنوا اے ایمان والے ہو ایک دوسرے نو لا تنابزوا بالالقاب پیڑے لفظاں نال کسے نو پکارنا نہیں جے کسے نو پیڑے لفظاں نال پکارنا شریعت دا مسئلہ ہے فرمایا کنفرم ہوئے کیا بچے دا باپ ہو رہے ہون دوسرے باپ دے نال منسوب ہو رہے ہے فرمایا پھر بھی انہوں حرامی نہیں آکھنا انسان تو پھر بھی نہیں سمجھا تیری عزت کی ہے پھر بھی نہیں سمجھا کہ تیرا نسب کی ہے تو حسب والا ہے نسب والا ہے تو عزت والا ہے شان والا ہے تیرا کام اے نہیں تو دوسرے دی ریسرچ کر تیرا کام اے بندا ہے اپنے مالک نو راضی کر اپنے مالک نو راضی کر جدو پھر تو اپنا مقام سمجھے گا نا پھر بندہ اپنا مقام سمجھ کے پھر کسی نہ لگن دی کوشش کردا ہے کی کردا ہے بولو بولو ذرا گل مکن تے آ گئی پھر جدو بندہ اپنی حیثیت نو سمجھدا نا اور رشتہ داری کردے ہو نا ہون تے آندے نے منڈے نو ملے گا کی ہیں جی وہی گل رشتہ داری بندہ کردہ کہنا میرے جوڑ دے ہوئے پہلے انسان اپنی حیثیت نو سمجھ پھر تیرا دل منے گا کسے دے نال لگ
کسے دے کسے دا ہو جا تے پھر جدو ہون دی واری آئے گی نا تو پھر کوئی نبی دا غلام لبے گا نبی دا جے گھر بہ کے آندا نا مولویاں نوں کی ہو رہا تو میں کہا وہ بھی مولوی سی ایک جہدے جنازے تے 1.5 کروڑ ہو گیا مولوی سی نا کہ وزیر اعظم سی کوئی بولو تے سی یار کچھ نہیں ہوندا بدی نوں ستے ہی خیراں وزیر اعظم سی وزیر اعظم دا مشیر سی اور یار ایس ایچ او سی اور چھوٹے تو چھوٹے دردے آ جاؤ او کو سپاہی سی نا مصطفیٰ کریم دے دین دا چوکیدار سی اور جے چوکیدار دی انی شان ہو سکتی ہے پھر آقا دا کی مقام ہوئے گا مصطفیٰ کریم دے دین دا نوکر بن عزت آ اپنی حیثیت نو سمجھ تے جدو حیثیت نو سمجھ لانگے پھر سانو سمجھ آئے گی اللہ نے ہاتھ دیتے گواہیاں واسطے پیر دیتے گواہیاں واسطے اکھاں دیتیاں میں حدیث پڑھ دینا میرے رب فرماندہ ہے حدیث قدسی ہے سونے مصطفیٰ کریم فرماندے نے میرا رب فرماندہ ہے قیامت والے دن ہاتھاں بولنا ہے سورہ یاسین شریف دے اندر میرا رب فرماندہ ہے وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ فرمایا ہاتھاں بول پینا ہے پیراں گواہیاں دے دینیاں جدوں انسان نو سمجھ آ گئی انہاں پیراں بھی میرے بارے بول پینا ہے انہاں ہاتھاں بھی میرے بارے بول پینا ہے اس زبان نے بھی میرے بارے بول پینا ہے انہاں اکھاں نے بھی میرے بارے بول پینا ہے پھر بندہ زندگی گناہ والے پاسے جائے گا نہیں اور مولا تو اینے میرے تے ڈیوٹی والے لائے نے اینے انویسٹیگیشن کرن والے لگے نے تو یا اللہ میری تے ایف آئی آر پکی پکی آ سکتی ذہن چ گل کہ نہیں تو جدو گل ذہن چاہیے تو پھر آ جانا ہے کسے دا ہو جائیے تو پھر کسے دا ہونا واسطے جدو بندہ آگے جائے گا نا ویکھے گا وہ دین متین تے چلن والا ہے تو بندہ انہوں سلام کرے گا نہ چلن والا ہے انہیں کہا چل کام کر میں تے اگے ڈردا ہی ادھر آیا کوئی ہوے جڑا مینوں سیدھے راہ پاوے سیدھے راہ پائے تو جدو سیدھے راہ پا گیا پھر کسے دا ہونا پائے گا جدو کسے دا ہوئے پھر ویکھنا پائے گا وہ کدھا ہے پہلو اپنے آپ نو ویکھ پھر اگلے نو ویکھ جدا ہونا ہے وہ کدھا ہے جدو انہوں ویکھیا وہ اگلے دا وہ اگلے دا وہ اگلے دا پھر ویکھیا چل دیاں اے دی نسبت کدھے نال جڑی اے دی نسبت غوث اعظم نالے پھر ویکھیا اے دی نسبت ہور کدے نالے پھر پتہ چلیا اے دی نسبت علی اجویری دے نالے پھر ویکھیا اے دی نسبت ہور آگا کتے پتہ لگا امام موسیٰ کاظم دے نالے پھر ویکھیا اے دی نسبت کدے نالے پتہ چلیا امام جعفر صادق نالے پھر ویکھیا اے دی نسبت کدے نالے پتہ لگا امام باقر پاک نالے پھر ویکھیا اے دی نسبت کدے نالے پتہ چلیا امام زین العابدین نالے پھر ویکھیا امام زین العابدین کون ہے جواب آیا اے حسین پاک دا لال ہے پھر ویکھیا حسین پاک کون ہے جواب آیا امام حسن دا ویر ہے دیکھا امام حسن کون ہے جواب آیا علی المرتضیٰ دا لاڑا ہے علی المرتضیٰ دا لخت جگر ہے پھر اساں ویکھیا علی کون ہے جواب آیا عبد المطلب دے ویڑے وچ 2 پتر آئے ایک دا نام ابو طالب ہے ایک دا نام عبداللہ ہے عبداللہ دے ویڑے وچ نبی آوے ابو طالب دے ویڑے وچ ولی آوے عبداللہ دے ویڑے وچ نبی آئے تے نبی دے گھر تھی پیدا ہوئے جہاں نام فاطمہ الزہرا ہوئے او جوان ہوئے ادھر ابو طالب دے ویڑے وچ حضرت سیدنا علی المرتضیٰ ہون او جوان ہون انہاں دوواں دا اکٹھ ہوئے پھر میرے رب دا قرآن بولے مرج البحرین یلتقیان یخرج منہما اللؤلؤ والمرجان پھر پتہ چل دے نسبت انہاں نال جوڑنی ہے جڑے مدینے والے دے غلام ہو جان علی کون ہے علی کون ہے علی کون ہے میرے نبی فرمایا من کنت مولا ھذا علی مولا جدا میں مولا او دا انا دار الحکمتی وعلی بابوہا میں حکمت دا شہر علی او دا دروازہ علی المرتضیٰ منبر تے تشریف فرمایا بالکل آخری بات سوال ہی آ گیا کہندا نماز دا ٹائم بھی لا گیا تے علی نو میں دھیانے نہ لا دیا کملا ہوئے ہیں ایڈی چھیتی حضور دے غلام چھڑ دے نماز ہیں جی میں اگلے دن ایتھے تقریر پہ کراں سیالکوٹ دے قریب وہ میں ایک گل کر بیٹھا تو ایک سید صاحب اٹھ کے کہندے نے سید صاحب کے بارے میں ایسی بات نہ کرو وہ خون رسول ہے میں کہا قول رسول دا بھی کوئی گل سمجھاؤ ساری زندگی سانو خون رسول ہی دسی رکھنا جے قول رسول بھی سمجھاؤ مصطفیٰ کریم دے در دا چوکی دار بننا بھی سکھاؤ علی المرتضیٰ دی بار گئی صرف نماز چھڑانا سے بندہ کہندا حضور بکری دا بچہ پیدا ہویا فرمایا جی بالکل ہویا انہوں نے کہا جناب وہ بڑا ہویا تو او دی صورت جڑی ہے نا کتے نال مل دی
ہوں دسو حلال ہے کہ حرام ہے جی؟ اینی گل ہو گئی تے علی المرتضیٰ نے ویکھ کے فرماندے نے یہ کوئی مسئلہ ہے؟ آندا سرکار ایڈا وڈا مسئلہ ہے۔ فرمایا یہ کوئی مسئلہ ہے؟ کہندا جی حضور پھر دسو تے صحیح۔ فرمایا دے اگے رکھ پانی، جے پانی پیوے بکریاں گرو تے پھر حلال ہے، جے پیوے کتے گرو تے پھر حرام ہے۔ کہن لگا حضور دی وضاحت، فرمایا جڑی گل دس چھڑی ہے لوہ تے لکیر ہے۔ نبی دا نوکر علی کون ہے؟ علی او وے جی دی نسبت مصطفیٰ کریم نال ہے، تے پھر اینج دی نسبت جوڑ جڑی نسبت تینوں در مصطفیٰ تے لے جائے، وہ نسبت نہ لے جی دے نال تینوں مصطفیٰ کریم دی کچہری دا پتہ نہ چلے۔ اللہ میری اور تہاڈی حاضری قبول فرمائے، آمین۔ واخر